الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى في كلامه المجيد والفرقان الحكيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال النبي صلى الله عليه وسلم إن غلاظ جلد الكافر 42 ذراعا وإن ضرسه مثل أحد وإن مجلسه في جهنم كما بين مكة والمدينة. وقال عليه السلام في مقام آخر ما بين منكبي الكافر في النار مسيرة
مسيرة 3 أيام للراكب المسرع أو كما قال عليه السلام۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی اللہ وحدہ لا شریک دی ذات مقدسہ مطہرہ دے واسطے۔ درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ دے۔ جو آیت کریمہ میں تمہارے سامنے تلاوت کی ہے، سورہ التحریم دی آیت کریمہ۔ اس آیت مبارکہ کے اندر اللہ رب العالمین نے مومنانوں جہنم دے کولوں بچن دا حکم دیتا ہے اور فرمایا کہ خود بھی جہنم دے کولوں بچو اور اپنے گھر والیاں بھی جہنم دی آگ دے کولوں بچاؤ، کیونکہ جہنم کی آگ ایسی آگ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم۔ فرمایا کہ میں اللہ نے جو جہنم تے فرشتے مقرر کیتے نے نا، بڑے سخت دل نے، بڑیاں سختیاں کرنے والے نے، لوگاں تے جناب اللہ دے احکامات کو پورا کرنے والے نے، لا یعصون اللہ ما امرہم، اللہ جو انہاں نوں حکم دے دیندا ہے اس حکم نوں کر گزرتے نے، وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، اور جیڑا بھی جس بھی چیز دا انہاں نوں حکم دیتا جاندا ہے، جس کام کرن دا اللہ رب العالمین انہاں نوں حکم دیندے نے وہ کام کر گزرتے نے۔ اور جو حدیث مبارکہ تہاڈے سامنے رکھی، جامع ترمذی دے اندر یہ روایت موجود ہے، نبی علیہ السلام نے جہنم دے احوال نو بیان فرمایا اور بیان کردیاں آپ علیہ السلام نے یہ بھی دس دیتا کہ ایک جہنمی بندے دا جسم اندی کتنی کو موٹائی ہوئے گی، جس جگہ تے بندہ بیٹھے گا جہنم دے اندر وہ جگہ کتنی کو وسعت والی ہوئے گی، یعنی کہ ایک ایک چیز نو آپ علیہ السلام نے بیان کیتا اور بیان کرتے آپ نے اپنی امت کو جہنم دے کولوں ڈرایا۔ نبی علیہ السلام نے جہنم دے کولوں آگاہ کیتا کہ اتنی سخت جگہ ہے جہنم کہ جس دے نال اللہ اپنے ظالم بندیاں نو آزاد دیتا کردے نے۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی بیان کردے نے کہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ جہنمی
جدو جہنم دے اندر چلا جائے گا تو آپ علیہ السلام نے فرمایا کہ ان دے جسم دی موٹائی جیڑی ہوئے گی، نبی علیہ السلام نے فرمایا کہ 42 ہاتھ ان دے جسم دی موٹائی ہوئے گی، اور ان دی ایک داڑ نبی علیہ السلام نے فرمایا انج ہوئے گی جویں احد پہاڑ ہویا کرتا ہے، اتنی بڑی جہنمی بندے دی داڑ ہوئے گی۔ اور اگے آپ علیہ السلام نے فرمایا کہ جہنمی بندے نو جہنم دے اندر بیٹھن واسطے، جہنم دے اندر رہن واسطے جو جگہ دیتی جائے گی، کتنی وسعت والی جگہ ہوئے گی۔ نبی علیہ السلام فرماندے نے ما بین مکہ والمدینہ، مکے تو لے تے مدینے تک یہ جتنی مسافت بنتی ہے، اینی جگہ تے صرف ایک جہنمی رہ سکے گا، تے وہ بھی بڑی مشکل دے نال، یعنی کہ اتنا بڑا ہوندا جسم کہ جس بندے دی داڑ جیڑی ہے احد پہاڑ دے برابر ہوئے، ایک داڑ دی کیفیت اور حالت آپ نے بیان کی تھی۔ اسی طرح باقی ساریاں داڑاں نے، اور اسی طرح بندے دا جسم، ان دی موٹائی جو بیان کی تھی کہ 42 ہاتھ ہوئے گی، اور اگے آپ علیہ السلام نے فرمایا کہ ان دے کندھیاں دے درمیان، کان دی لو تو لے تے کندھے دے درمیان دا جڑا فاصلہ ہوئے گا، نبی علیہ السلام فرماندے نے ما بین منکبی الکافر فی النار مسیرۃ 3 ایام للراکب المسرع۔ آقا فرماندے نے کہ ایک جہنمی بندے دا جہنم دے اندر ان دے کان دی لو تو لے کے کندھے دے درمیان دا اتنا زیادہ فاصلہ ہوئے گا، نبی علیہ السلام نے فرمایا کہ ایک تیز دوڑن والا گھوڑا، ایک تیز شاہ سوار گھوڑے تے سوار ہو جائے اور اپنے گھوڑے نو 3 دن لگاتار دوڑاندا چلا جائے، آقا فرماندے نے جتنا فاصلہ 3 دنوں دے اندر طے کرے گا، اللہ نے اس جہنمی بندے دی کان دی لو تو لے کے کندھے دے درمیان دا اتنا فاصلہ رکھ دیتا ہوگا۔ اللہ اکبر اللہ! اور کیسی جہنم! اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان فرماندا ہے، الہ العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا ان شجرۃ الزقوم کالمحل یغلی فی البطون کغلی الحمیم۔ فرمایا میں رب العالمین نے جو جہنمیاں دے واسطے کھانا تیار کیتا ہے، ان دی کیفیت اللہ رب العالمین بیان کر رہے نے۔ وہ کھانا ساڈے کھانے ورگا نہیں ہوئے گا، بلکہ اللہ دا قرآن اعلان فرماندا ہے ان شجرۃ الزقوم، جہنمیاں واسطے میں جو کھانا تیار کیتا ہے وہ زقوم دا درخت ہوئے گا، طعام الاسیم، میں اللہ نے گنہگاراں واسطے کھانا تیار کیتا ہے۔ اور فرمایا جدو جہنمی اس کھانے نو کھان گے، جدو جہنمی یہ کھانا کھان گے تے کی کیفیت ہوئے گی، کالمحل یغلی فی البطون، فرمایا جی میں تانبا پگھلدا ہے ایویں انہاں دے جسماں دے اندر پگھلدا چلا جائے گا، کغلی الحمیم، فرمایا انہاں دے جسماں دے اندر کھولدا ہوئے گا۔ اور دوسرے مقام تے اللہ نے دی کیفیت بیان کی تھی، فرمایا فلیس لہ اليوم ہاہنا حمیم ولا طعام الا من غسلین لا یأکلہ الا الخاطئون۔
کھانے دا انتظام کیتا ہے، فرمایا او غسلین تیار کیتا ہے، اور غسلین کنوں کیا جاندا ہے؟ آقا فرماندے نے جہنمیاں دا جڑا پیپ تے ریشہ ہوئے گا اللہ نے انہوں جہنمیاں دا کھانا بنا دیتا ہوئے گا۔ اور نبی علیہ السلام نے زقوم دے بارے دسیا نا، زقوم کیڑے درخت نو کیا جاندا ہے؟ آقا علیہ السلام فرماندے نے اتنا سخت درخت ہے، اتنا زیادہ تباہ کن درخت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے اگر زقوم دے درخت دا ایک قطرہ زمین تے گر جائے نا، پوری دی پوری روح زمین تے انسان ختم کر کے رکھ دے وے۔ اگر ایندا ایک قطرہ زمین تے گر جائے نا، میرے آقا فرماندے نے سارے دے سارے مال نو ختم کر کے رکھ دے وے، لوگاں دیاں فصلاں نو تباہ و برباد کر کے رکھ دے وے۔ اتنا سخت کھانا اللہ نے تیار کیتا تے جہنمیاں واسطے تیار کیتا ہے، اتنا سخت ہے درخت زقوم دا درخت۔ اور نبی علیہ السلام نے بھی فرمایا لیس لہ اليوم، فرمایا آج دے دن انہاں دے واسطے اور کوئی چیز نہیں، لیس لہ طعام الا من ضریع لا یسمن ولا یغنی من جوع۔ فرمایا میں اللہ نے جہنمیاں واسطے جو کھانا تیار کیتا ہے کیسا کھانا ہوئے گا؟ فرمایا لا یسمنو، اسی دنیا تے کھانے کھانے ہیں صحت مند ہو جانے ہیں، اسی دنیا تے کھانے کھانے ہیں موٹے تازے ہو جانے ہیں۔ فرمایا میں اللہ نے جو جہنمیاں واسطے کھانا تیار کیتا ہے لا یسمنو، اندے نال موٹے بھی نہیں ہوں گے، ولا یغنی من جوع، اے کھانا اینا دی بھوک نو بھی ختم نہیں کرے گا۔ ایک پاسوں کھاندے جان گے دوسرے پاسوں نکلدا چلا جائے گا۔ میرے آقا علیہ السلام نے دی کیفیت بیان کی تھی۔ آقا فرماندے نے جدوں بھی جہنمی کھانے دا مطالبہ کرن گے، جدوں بھی جہنم والے پین دا مطالبہ کرن دے، انہاں دے سامنے ہے جو کھولدا ہویا پانی پیش کیتا جائے گا۔ میرے آقا فرماندے نے اگر ان دے قریب جہنمی جدو اپنا چہرہ کرن گے، چہرے دا سارا ماس اتر کے اس پانی دے اندر گر جائے گا، اے پیمن گے نہ موت آئے گی تے نہ زندگی آئے گی۔ کی مطلب ہے کہ موت اور زندگی دے درمیان دی کشمکش دے اندر مبتلا ہو جان گے۔ اور اللہ دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا اِنَّا لَدَيْنَا أَنْقَالًا وَجَحِيمًا وَطَعَامًا ذَا غُصَّةٍ وَعَذَابًا أَلِيمًا۔ فرمایا میں اللہ رب العالمین نے جہنم والیاں دے واسطے بیڑیاں تیار کیتیاں نے، میں اللہ نے انہاں دے واسطے زنجیراں تیار کر چھڑیاں نے، وَطَعَامًا ذَا غُصَّةٍ، اور میں اللہ نے جو انہاں واسطے کھانا تیار کیتا ہے ذا غُصَّةٍ، جڑا انہاں دے گلیاں دے اندر اٹک جائے گا، انہاں دے گلیاں دے اندر رک جان والا کھانا میں اللہ نے تیار کیتا ہے، یعنی کہ انہاں دے گلیاں تو تھلے نہیں اترے گا، انہاں دے حلقاں تو تھلے نہیں جا سکے گا۔ وَعَذَابًا أَلِيمًا، اور فرمایا میں اللہ نے انہاں دے واسطے دردناک عذاب تیار کر دیتا ہے۔ اور کدے اللہ رب العالمین دا قرآن اس انداز دے اندر فرماندا ہے، فرمایا وَاسْتَفْتَحُوا وَخَابَ كُلُّ جَبَّارٍ عَنِيدٍ مِّن وَرَاءِ جَهَنَّمَ وَيُسْقَىٰ مِن مَّاءٍ صَدِيدٍ۔
جہنم دے دروازے کھولے جان گے، جہنمیاں نو جہنم دے اندر داخل کر دیتا جائے گا۔ کل جبار عنید، ہر سرکش بندے نو میں اللہ جہنم دے اندر داخل کر دیواں گا۔ من ورائی جہنم ویسقا من ماء سدید، میں اللہ نے انہاں واسطے جڑا پانی تیار کیتا ہے، جڑا انہاں نو پانی پلایا جائے گا، سدید کہندے نے پیپ تے ریشے دا ملیا ہویا پانی۔ فرمایا میں اللہ نے جہنمیاں دے واسطے تیار کیتا ہے، یتجرعہ ولا یکاد یسیغہ ویأتیہ الموت من کل مکان۔ فرمایا ایک کوٹ پر بھر کے جدو یہ پانی پیون گے، انہاں دے حلقاں تو جویں یہ پانی تھلے اترے گا، وَيَأْتِيهِ الْمَوْتُ مِنْ كُلِّ مَكَانٍ، فرمایا ہر طرف انجی لگے گا جویں ہنے انہاں نو موت آ جائے گی، یہ ہنے ختم ہو جان گے۔ اور اگے فرمایا وَمَا هُوَ بِمَيِّتٍ، پانی پین کے لیکن موت نہیں آئے گی، اللہ کو موت دا سوال کرن گے، موت نہیں آئے گی۔ وَمِن وَرَائی عَذَابٍ غَلِیظٍ، فرمایا میں اللہ رب العالمین نے اس تو بعد جہنمیاں دے واسطے ایک عذاب بھی تیار کر چھڑیا ہے نا، میں رب العالمین نے ایک سخت عذاب تیار کیتا ہے، اور ان دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کیتا۔ فرمایا اِنَّا اعتدنا للظالمین عذابا علیم، فرمایا میں اللہ نے جہنمیاں واسطے دردناک عذاب تیار کر دیتا ہے۔ کیسا عذاب اللہ رب العالمین نے تیار کیتا؟ فرمایا وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ، فرمایا جدو جہنمی جہنم دے اندر پانی دا مطالبہ کرن گے، جہنم دے اندر اگر پانی واسطے فریاد کرن گے، اللہ فرماندے نے یغاثوا بماء کالمہل یشوی الوجوہ، انہاں دے سامنے جیڑا پانی پیش کیتا جائے گا، جیڑا انہاں نو پانی دتا جائے گا، فرمایا انہاں دے سارے جسم دی چمڑی ادھیڑ کے رکھ دے گا۔ اللہ اکبر، اللہ کتنا سخت جہنم دا منظر ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے، فرمایا یُصَبُّ مِن فوق رؤوسہم الحمیم، فرمایا جہنم دے اندر انہاں دے سراں تو حمیم نو اتاریا جائے گا، انہاں دے سراں تے کھولدا ہویا پانی ڈالیا جائے گا، یُسْحَرُ بِهِ مَا فِی الْبُطُونِ، فرمایا جدو یہ پانی ڈالیا جائے گا، ان دے نال انہاں دے جسم دے اندر جتنے بھی مادہ ہوئے گا، کی مطلب کہ جسم دیاں ساریاں آنتڑیاں باہر آ جان گیاں نا، والجلود، فرمایا انہاں دیاں جلداں بھی ختم ہو جان گیاں، وَلَهُمْ مَقَامِعُ مِنْ حَدِيدٍ، فرمایا میں اللہ رب العالمین نے پھر انہاں دے واسطے لوہے دیاں زنجیراں بھی تیار کر دتیاں نے، جنہ زنجیراں دے نال انہاں نو جکڑ دیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ جہنم دا عذاب کتنا سخت ہے۔ جہنم والی جگہ حضرت اسماء رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑے لوگ دنیا تے شراب پیتا کر دینے، آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ اپنی زندگی دے اندر شراب پیتا کر دے، اللہ رب العالمین ایسے بندے دی 40 دنہ دی عبادت نو قبول نہیں کیتا کر دے، اللہ ایسے بندے دی 40 دن تک کوئی بھی عبادت قبول نہیں کیتا کر دے۔ اور اگے آقا علیہ السلام نے فرمایا
आका फरमांदे ने कि ते दुनिया ते इस बंदे दी सजा है ना कि अल्लाह रब्बुल आलमीन इस बंदे दी इबादत नू कबूल नहीं करन दे, लेकिन जदों कल क़यामत वाला दिन होएगा अल्लाह रब्बुल आलमीन इस शराबी बंदे नू जदों जहन्नम दी शराब पिलाणगे, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इंदा सारे दा सारा अंदरला हिस्सा बाहर आ जाएगा, सारे दे सारे जिस्म दे जितने भी हिस्से होणगे सारे खुर खुर के एन जनाब जी जिवें तांबे दी शक्ल दे अंदर बन के इंदे जिस्म दे विचों बाहर निकल जाणगे। किस चीज दी सजा है? जेड़ा दुनिया ते रह के शराबां पीता करदा सी, जेड़ा दुनिया ते रह के बुरे काम कीता करदा सी, और जहन्नम कितनी सख्त अल्लाह रब्बुल आलमीन ने तैयार कीती है। हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने कि अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्ना अहवाना अहलिन नारी अज़ाबन मन काना लहू नालानी। आका अलैहिस्सलाम ने फरमाया कल क़यामत वाले दिन जहन्नम दे अंदर ऐसा बंदा जिन्नू सब तो थोड़ा अजाब दिता जाएगा, केड़ा बंदा होएगा? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लहू नालानी व शिराकानी। आका फरमांदे ने अल्लाह रब्बुल आलमीन इस बंदे नू दो जुत्ते पहनाणगे, इन्हां जुत्तियां दे दो तस्मे होणगे। की मतलब है कि एक जुत्ती अल्लाह रब्बुल आलमीन नू पहनाणगे जेड़ी अग वाली जुत्ती होएगी, और ओ बंदा जिन्नू जहन्नम दे अंदर सब नालों थोड़ा अजाब दिता जा रहा है, जिन्नू जहन्नम दे अंदर सब नालों घट अजाब दिता जा रहा है। आका अलैहिस्सलाम फरमांदे ने दी कैफियत की होएगी या गली मिनहुमा, फरमाया कि जदों इनू दो जुतियां पहनाइयां जाणगियां, जदों जहन्नम दी जुत्ती इस बंदे नू पहनाई जाएगी या गली मिनहुमा दिमागुहु, इंदे नाल बंदे दा दिमाग खोलना शुरू हो जाएगा। जुत्ती इन्हें अपने पैरां दे अंदर पहनी होएगी, आका फरमांदे ने कि इंदे दिमाग दे अंदर अग्गां लग जाणगियां ना, इंज लगेगा जिवें दे दिमाग दे अंदर आग लग चुकी है। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया युगलिल मिरजली, आका फरमांदे ने इंदा दिमाग एवें खोलेगा जिवें कहांडी नू बंदा अग दे उत्ते रखदा है, और अग ते रखण दे बाद इंदे ते थल्ले अग उबालदा है ना, इंदे थल्ले अग बालदा है ना, जिवें जिवें अग तेज हुंदी है उवें उवें उबाले वधदे जांदे ने। आका फरमांदे ने जदों इनू दो जुतियां पहनाइयां जाणगियां इंदा जिस्म जेड़ा है दिमाग जेड़ा इसे तरह खोलदा होएगा जिवें हांडी दे अंदर पानी खोलिया करदा है। और अगे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मा यरा अन्ना अहदन अज़बहु, ए बंदा ए कोई ख्याल करेगा कि पूरी जहन्नम दे अंदर जिन्ना मैनू अजाब मिल रहा है ना किसे नू भी अजाब नहीं मिलया। हकीकत ए वे कि ओ बंदा जिन्नू अल्लाह ने जहन्नम दे अंदर सब तो थोड़ा अजाब दिता है, जिन्नू अल्लाह रब्बुल आलमीन ने बाकी सारे जहन्नमियां तो हट के सब नालों कम तर अजाब दिता है, लेकिन इंदी एक कैफियत होएगी बंदा इंज मालूम करेगा, इंज महसूस करेगा कि जिवें जहन्नम दे अंदर सब नालों ज्यादा इनू अजाब दिता गया है। और नबी अलैहिस्सलाम ने फरमाया है ते इस बंदे दी हालत है, दसो उस बंदे दी की हालत होएगी कि जिन्नू अल्लाह रब्बुल आलमीन ने पूरी जहन्नम दे विचों सब नालों ज्यादा अजाब दिता होएगा। ए ते कम तर वाले बंदे दी हालत है कि उनदा सारे दा सारा जिस्म खोल रहा होएगा, लेकिन जिस बंदे नू अल्लाह ने सब तो ज्यादा अजाब दिता होएगा उस बंदे दी की हालत होएगी। और अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ऐलान करदा है, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने भी फरमाया, हजरत सामुरा बिन जुंदब रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मिनहुम मन ताखुदुहुन नारो, आका ने जहन्नम दे अज़ाब दी कैफियत बयान की थी। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बाज ऐसे भी लोग होंगे कि जिन्ना दे पैरां तक जहन्नम दा अजाब होएगा, बाद ऐसे भी बदनसीब होंगे
گے کہ جنہ دے کٹنیا تک جہنم دا عذاب ہوئے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا بعض ایسے بھی ہون گے کہ جنہ دے نیفے تک جہنم دا عذاب ہوئے گا، یعنی کہ انہاں دا ادھا حصہ عذاب دے اندر مبتلا ہوئے گا، باقی ادھا حصہ عذاب تو بچیا ہوئے گا، لیکن کیفیت انجی ہوئے گی، انجی لگے گا جی میں سارے دا سارا عذاب دے اندر سڑ رہا ہے، سارے دا سارا حصہ عذاب دے اندر مبتلا ہو چکے ہیں۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ بعد ایسے بھی لوگ ہون گے کہ جنہ دیاں ٹھوڈیاں تک عذاب ہوئے گا، جنہ دیاں گردناں تک اللہ رب العالمین نے انہاں نو اگ دے اندر رکھیا ہوئے گا، انہاں دا صرف سر باقی بچیا ہوئے گا۔ اور بعد ایسے بد قسمت تے بد نصیب ہون گے کہ جڑے سارے دے سارے جہنم دے عذاب دے اندر سڑ رہے ہون گے، جنہاں نو ساریاں دے ساریاں نو پورے دے پورے جسم نو اللہ رب العالمین نے جہنم دے اندر سٹ دیتا ہوئے گا۔ اور آقا علیہ السلام فرماندے نے جدو انہاں نو جہنم دے اندر سٹیا جائے گا، جدو جہنم دے اندر چلے جان گے، نبی علیہ السلام نے فرمایا جہنم دے اندر جا کے چیخو پکار کرن گے، آوازاں لگان گے، لیکن انہاں دی آوازاں نو نہیں سنیا جائے گا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا والذین کفروا لہم نار جہنم لا یقضی علیہم فیموتون ولا یخفف عنہم من عذابها کذالک نجزی کل کفور۔ فرمایا میں اللہ رب العالمین نے ایسے لوگاں واسطے جڑے ظالم قسم دے لوگ نے، دنیا تے رہتے میں اللہ دیاں نافرمانیاں کرن والے، کفر کرن والے جڑے لوگ نے، ایسے لوگ جڑے میرے نبی دی اطاعت نہیں کر دے، میرے نبی دی نافرمانی کر دے نے، فرمایا میں اللہ رب العالمین نے ایسے بندیاں واسطے جہنم دی اگ نو تیار کیتا ہے، فیموتون انج سوچن گے جی میں فوت ہو جان گے، فرمایا نہ تے موت بھی تاری نہیں ہوئے گی، ولا یخفف عنہم العذاب تے نہ میں اللہ نہ تو عذاب نو کم کراں گا، نہ تو عذاب دی تخفیف کیتی جائے گی۔ اور اگے اللہ رب العالمین فرماندے نے کذالک نجزی کل کفور، ہر او بندہ جس بندے نے دنیا تے رہتے انکار کیتا، جس بندے نو دین دے وال دعوت دتی گئی، جس بندے نے میرے نبی دا فرمان سنایا گیا لیکن انہیں انکار کر دیتا، ایتھے اسی وعدے کر کے انکار کرنے اللہ دا قرآن اعلان کردا ہے، فرمایا کل کفور، جس بندے نے بھی انکار کر دیتا، فرمایا میں اللہ نے ایسے بندے واسطے جہنم دی آگ نو تیار کیتا ہے۔ اور اگے اللہ رب العالمین فرماندے نے وَهُمْ يَسْتَرِخُونَ فِيهَا، جہنمی جہنم دے اندر چیخاں مارن گے، اچھی اچھی آوازاں لگان گے، تاڑن گے، لیکن انہاں دی آوازاں نو کوئی سنن والا نہیں ہوئے گا۔ اور آوازاں کی لگان گے ربنا اخرجنا، ربنا اخرجنا، جدو جہنم دے اندر چلے جان گے اللہ فرماندے نے کہ جہنم اندر جا کے آوازاں لگا لگا کے کون گے اللہ ایک واری سانو اس عذاب دے کولو کڈ لیا جائے، اللہ ایک واری جہنم دے کولو بچا لیا جائے، فَلْيَعْمَلْ صَالِحًا، اللہ ایک واری عذاب دے کولو بچا لیا جائے، اللہ سی ان دوبارہ عمل نہیں کران گے، اللہ سانو ایک موقع دے دیتا جائے، سانو دوبارہ دنیا تے پیج دیتا جائے، اللہ سی ساری زندگی نیکیاں دے اندر گزار دیاں دے، ساری زندگی تیری اطاعت دے اندر گزار دیاں دے، ساری زندگی تیری فرما برداری دے اندر گزار دیاں دے، اللہ صرف ایک موقع دے دیتا جاوے، لیکن اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا اولم نعمرکم، اوے آج تسی آ کے میرے کولوں مردہ مطالبہ کر دے جے، آج آ کے کہندے جے سانو ایک موقع دے دیتا جائے، اللہ فرمان گے اے میرے بندے کیا میں تینوں 30 سال زندگی عطا نہیں کیتی، تینوں 40 سال زندگی عطا نہیں دی کیتی، تینوں 50 سال تک زندگی عطا کیتی سی، تیرے کول میں اللہ دے نبی بھی آئے سن، تیرے کول دین دا پیغام دین والے بھی
آئے سن لیکن تو کسے دی نہیں دی سنی اج تو آ کے میرے کو دوبارہ زندگی دا مطالبہ کر رہے ہیں اج آ کے کہہ رہے ہیں کہ اللہ مینوں دوبارہ موقع دے دیتا جاوے مینوں دنیا دے اندر بھیج دیتا جاوے میں نیک عمل کر کے آواں گا فرمایا من تذکر وجاءکم نذیر تواڈے کول میں اللہ دی طرفوں ڈران والے بھی آئے انہاں تانوں آ کے ڈرایا سی جہنم دا عذاب بڑا سخت ہے تسی اوتھے آندے سو سن کے چلے جاندے سو ایک کنی سندے سو دوسری کنی کٹتے چلے جاندے سو اللہ رب العالمین فرمان گے ہن کوئی کسی چیز دا فائدہ نہیں ہوئے گا اور جی میں مرضی پکار دے رہو جی میں مرضی چیخاں مار دے رہو نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین فیصلہ کر دیں گے یہ ہمیشہ ہمیش جہنم دے اندر رہن گے ہمیشہ ہمیشہ سے عذاب دے اندر سڑتے رہیں گے اور اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے فرمایا فَأَمَّا الَّذِينَ شَقُوا فَفِي النَّارِ فرمایا او لوگ جڑے بدبخت ہون گے او لوگ جڑے بد نصیب ہون گے او لوگ جڑے اللہ دے نافرمان ہون گے فرمایا ایسے لوگاں دے واسطے میں اللہ نے جہنم تیار کی ہے لہم فیہا زفیر و شہیق فرمایا جدو جہنم دے اندر سٹیا جائے گا بعد ایسے ہون گے جڑے ایستا ایستا پکارن گے اور بعد ایسے ہون گے جڑے بلند آواز دے نال آوازاں لگان دے بلند آواز دے نال چیخو پکار کرن گے اور اللہ دا قرآن اعلان کر دے وَآتَدْنَا لِمَنْ كَذَّبَ اور ایسے لوگ جنہ دنیا تے جھٹلا دیتا جنہ دنیا تے میں اللہ دی نافرمانیاں کیتیاں جنہ دنیا تے میرے نبی دی گل نو تسلیم نہ کیتا فرمایا وَآتَدْنَا لِمَنْ كَذَّبَ بِالسَّاعَةِ جس بندے نے قیامت نو بھی جھٹلا دیتا دنیا تے جس بندے نو کیا جاندا رہا جناب قیامت آن والی ہے اس وقت دے آن تو پہلے پہلے توبہ کر لے لیکن انہیں کیا میری بڑی زندگی لمبی ہے اجے بڑا وقت پیا ہے میں پھر نمازاں پڑھ لواں گا میں پھر روزے رکھ لواں گا میں پھر سنت نو اپنا لواں گا جناب اجے بڑی زندگی رہندی ہے نا اس سے لالچ دے اندر بندہ رہندا ہے اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اندا جڑا لالچ نو قبر دے اندر لے کے چلا جاندا ہے اور اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے اذا رأتهم من مکان بعید سمعوا لها شہیقا فرمایا جدو دوروں انہاں نو دیکھو گے چیخو پکار کر رہے ہوں گے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جہنمی جہنم دے اندر جدو جان گے جہنم دا جدو عذاب انہاں تے مسلط ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جناب جی فرشتے نو آواز لگان گے جہنم دے دروگے نو آواز لگان گے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آواز لگاندے رہن گے آقا فرماندے نے 40 سال دے بعد جہنم دا دروگا انہاں دی آواز نو سنے گا جدو آواز نو سنے گا تے انہاں نو پوچھے گا دسو کی گل ہے اے کہندے ساڈے تو عذاب نو کٹ کیتا جائے ساڈے تو عذاب نو کٹ کیتا جائے عذاب دے اندر کمی کیتی جائے فرشتہ دوبارہ پھر کہہ دے گا دفع ہو جاؤ چلے جاؤ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ دوبارہ پھر اللہ نو آوازاں لگانیاں شروع کر دیں گے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو دوبارہ پھر آوازاں لگان گے نبی علیہ السلام نے فرمایا 40 سالاں بعد اللہ انہاں دی پکار نو سنن گے جدو 40 سالاں بعد انہاں دی پکار نو سنیا جائے گا اللہ نو کمن گے اللہ سانو ایک مہلت دے دتی جائے اللہ سانو ایک واری جہنم دے عذاب دے وچوں کڈ لیا جائے اسی دوبارہ یہ عمل نہیں کران گے اللہ رب العالمین کہیں گے چلے جاؤ دفع ہو جاؤ میرے دربار دے وچوں نکل جاؤ میں تواڈے چہرے دیکھنا نہیں پسند کردا اللہ رب العالمین بے
जहन्नमियां नूं दुत्कार देणगे। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्ना अहलन नारी ला यबकूना हत्ता लौ उजरियतिस सुफानु फी दुमूइहिम लजरत। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जहन्नमी जहन्नम दे अंदर इतना रोवणगे, इतनी चीखो पुकार करनगे। आका अलैहिस्सलाम ने फरमाया अगर इन्हां दे जेड़े आंसू ने, इन्हां दियां जड़ियां हिंजू ने, नबी अलैहिस्सलाम ने फरमाया अगर इन्हां दे आंसुआं दे अंदर कोई बंदा कश्ती चलाना चाहे लाजरत, नबी अलैहिस्सलाम ने फरमाया कि जहन्नमियां दियां आंसुआं दे अंदर बंदा कश्ती चला सकदा है। यानी कि रो रो के इतना ज्यादा पानी जमा कर लेंगे कि अगर कोई बंदा कश्ती चलाना चाहे तो उन्हें अंदर कश्ती भी चल सकती है। लेकिन उस वक्त दा रोना मेरे भाई किसे काम नहीं आना। आज साढ़े कोल वक्त है, अल्लाह रब्बुल आलमीन ने जिंदगी अता की है, अल्लाह रब्बुल आलमीन ने मौका भी दे दिता है। वक्त देवे कि अल्लाह दे कोलों अपने गुनाहां दी माफी मांग लईए। अल्लाह दे घर दे अंदर बैठे हां, अल्लाह दे नाल अज पक्का वादा कर लईए अल्लाह जो हो गया सो हो गया, ऐंदा तो बाद कोई ऐसा काम नहीं करांगे अल्लाह जिंदे नाल तू नाराज हो जाए। अल्लाह ऐंदा तो बाद कोई ऐसा काम नहीं करांगे जड़ा तेरे नबी दे खिलाफ जांदा होए, कोई ऐसा काम नहीं करांगे अल्लाह जिस काम तो तेरे नबी ने रोक दिता होवे। जे अगर आज असीं ये काम ना कीता ते फिर मेरे भाई ओहो चीहो पुकार जिंदे तज़किरे अल्लाह ने अपने कुरान दे अंदर कीते ने, ओ जहन्नम जिंदा जिक्र अल्लाह रब्बुल आलमीन ने अपने नबी दी ज़बानी करवाया है। ये जहन्नमी अल्लाह रब्बुल आलमीन ने उन्हां बंदियां वास्ते तैयार की है जिहड़े नाफरमानियां करने वाले ने, अल्लाह दी हुदूद दी खिलाफ वर्जी करने वाले ने, अल्लाह और उसके रसूल दी नाफरमानियां करने वाले ने। और जहन्नम ऐसी जगह है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हमेशा हमेश रहने वाली है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जदों जन्नती जन्नत दे अंदर चले जाएंगे, जहन्नमी जहन्नम दे अंदर चले जाएंगे, अल्लाह रब्बुल आलमीन ऐन जनाब दी जन्नती और जहन्नमी इन्हां दे सामने एक मैदान लगाया जाएगा। अल्लाह रब्बुल आलमीन इस मैदान दे अंदर एक जानवर नूं लिआंदा जाएगा और अल्लाह रब्बुल आलमीन फरिश्तियां नूं हुक्म देणगे जन्नतियां और जहन्नमियां दे सामने इस जानवर नूं ज़बह कर दिता जाएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि अल्लाह रब्बुल आलमीन दे कोलों सवाल किया जाएगा अल्लाह केड़ी चीज़ है। पहले अल्लाह रब्बुल आलमीन दोवां ग्रोहां दे कोलों सवाल करन दे, जन्नतियां दे कोलों सवाल किया जाएगा जन्नतियों क्या तुसीं जानदे जे केड़ी चीज़ है? जन्नती कहंदे अल्लाह ते एक आम शक्ल है, एक जानवर एक मेंढे की शक्ल दे अंदर जानवर है। जहन्नमियां दे कोलों सवाल किया जाएगा, जहन्नमी भी इहो जवाब देणगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह रब्बुल आलमीन फरिश्ते नूं हुक्म देणगे ऐ मेरे फरिश्ते ऐलान कर दिता जाए ना। अल्लाह रब्बुल आलमीन फरमाणगे ऐ मेरे जन्नती बंदिओ ए ओह मौत है जिहड़ी दुनिया ते तुहाडे ते तारी हो गई और अज तुसीं जन्नत दे अंदर आ गए। जहन्नमियां नूं भी दस्सिया जाएगा ए ओह मौत है जिहड़ी तुहाडे ते आई ते तुसीं जहन्नम दे अंदर आ गए। तुसीं जिहड़े कहंदे सो मौत आनी नहीं दी अजे बड़ी दूर मौत है। अल्लाह रब्बुल आलमीन फरमाएंगे फरिश्तियां नूं हुक्म दे दिता जाएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह फरिश्ते नूं हुक्म देंगे इनू ज़बह कर दिता जाए। मौत नूं अल्लाह रब्बुल आलमीन खत्म कर देंगे और इस चीज़ का ऐलान कर दिता जाएगा कि जिहड़े जन्नत अंदर चले गए ने हमेशा हमेश जन्नत दे अंदर रहेंगे और जिहड़े जहन्नम दे अंदर चले गए ने हमेशा हमेश जहन्नम दे अंदर रहेंगे। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फयज़दादु अहलुल जन्नति फरहन, जन्नत वाले और ज्यादा खुश हो जाएंगे, उन्हां दी खुशियां दे अंदर इजाफा हो जाएगा। वयज़दादु अहलुन नारी इला हुज़्निहिम, आका फरमाते ने जहन्नम वाले और ज्यादा गमगीन हो जाएंगे, उन्हां दे गमां दे अंदर इजाफा हो जाएगा। और अल्लाह रब्बुल आलमीन दा कुरान भी ऐलान करदा है फरमाया इन्नल्लज़ीना कफरू
بآیاتنا سوف نصلیہم نارا کلما نضجت جلودہم۔ فرمایا ایسے لوگ جڑے لوگ دنیا تے رہ کے میں اللہ دی نافرمانی کردے نے، میں اللہ اور اس دے رسول دی نافرمانیاں کردے نے، اللہ رب العالمین نے فرمایا سوف نصلیہم نارا، میں ایسے لوگاں نو ان قریب جہنم دے اندر داخل کراں گا، کلما نضجت جلودہم، جدو جہنم دا عذاب چکھ چکھ کے جدو جہنم دی آگ انہاں نو ساڑے گی، اللہ رب العالمین فرماندے نے انہاں دیاں جڑیاں جلداں ہون گیاں، انہاں دیاں جڑیاں چمڑیاں ہون گیاں سڑ جان گیاں، اور اللہ رب العالمین دا قرآن فرماندا ہے بدلناہم جلودن، فرمایا میں اللہ دوبارہ انہاں دیاں جلداں نو بدل دیاں گا تاکہ انہاں نو اس عذاب دے اندر رکھیا جائے، لیذوقوا العذاب، تاکہ میں اپنے مجرم بندیاں نو ایسے بندیاں نو جڑے دنیا تے رہ کے میں اللہ دیاں نافرمانیاں کردے رہے، ایسے بندے جڑے دنیا تے رہ کے میں اللہ دیاں حکم حدودیاں کردے رہے، فرمایا میں بار بار فرشتیاں نو حکم دیاں گا انہاں دی جلد نو تبدیل کر دیتا جائے نا، جلد بدل دیتی جائے گی، اللہ رب العالمین فرماندے نے دوبارہ پھر انہاں دیاں جلداں سڑ جان گیاں، میں اللہ پھر بدلن دا حکم دے دیاں گا، آقا علیہ السلام فرماندے نے اسی طرح اللہ رب العالمین جہنم والیاں نو عذاب دتی جان گے، اور کیسی جہنم اللہ رب العالمین نے اپنے مجرم بندیاں واسطے تیار کیتی ہے، اللہ رب العالمین دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا اتأمرون الناس بالبر وتنسون انفسکم، فرمایا کیا تسی لوگاں نو نیکی دا حکم دیندے جے؟ اج ایک چیز ساڈے چ بڑی عام پائی جاندی ہے، لوگ کہندے نے کہ جناب مولوی صاحب سانو بڑا کہندے نے نیکی کر لو، اے فلانا بھلائی دا کام ہے یہ کر لو، پتہ نہیں مولویاں تے چیز نہیں دی اتری، بڑا عوام اس چیز نو نشانہ بناندی ہے، مولوی خود یہ کام کردے نہیں تے سانو بڑا کہندے نے، میرے بھائی جنت اندر جانا ہے کہ تو اپنے اعمال دے نال جانا ہے، کوئی مولوی دے نال تو نہیں دا جانا، قبر دے اندر جانا ہے تو خود جانا ہے، تیرے نال نہ مولوی تیرے جانا ہے کہ جنوں ویکھ ویکھ کے تو کیا مولوی نے کام نہیں دا کیتا تے میں بھی یہ کام نہیں دا کرنا، مولوی سانو کہندے نے آپ ایسے نہیں کردے، اے انہاں خطیباں انہاں علماء دی اللہ رب العالمین نے سزا بیان کیتی ہے کہ جڑے خود لوگاں نو نیکی دا حکم دیندے نے، خود لوگاں نو کہندے نے جناب اے کام کر لو اے کام کر لو، لیکن آپ نہیں کردے، اج اللہ رب العالمین دا قرآن سن لے تیرا بھی شبہ ختم ہو جائے گا، اسی ساری زندگی یہ زندگی گزار اسے سوچ دے اندر گزار دینے، مولوی خود کردے نے سانو کئی رکھتے ہیں، مولوی ہر کام کردا نے سانو کہندے نے اے بھی کرو انج بھی کرو انج بھی کرو، اسی نہیں دے کام کرنا، اللہ رب العالمین نے قرآن دے اندر دسیا ہے، فرمایا اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون، فرمایا تسی دنیا تے رہ کے لوگاں نو نیکی دا حکم دیتا کردے سو، وتنسون انفسکم اپنے آپ نو بھول جایا کردے سو، لوگاں نو کہندے سی نمازاں پڑھیا کرو، لوگاں نو کہندے سو روزے رکھیا کرو، لوگاں نو کہندے سو زکات ادا کیتا کرو، لیکن جدو تہاڈا اپنا معاملہ آندا سی، جدو اپنی واری آندی سی، اپنے آپ نو بھول جایا کردے ہو، اللہ رب العالمین دا قرآن اعلان فرماندا ہے، نبی علیہ السلام نے بھی فرمایا، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اللہ کل قیامت والے دن ایک ایسے بندے نو لے آن گے جیڑا بندہ دنیا تے بڑا نیک ہوئے گا، جیڑا بندہ دنیا تے جناب لوگاں نو بڑی دین دی دعوت دیندا ہوئے گا، لوگاں نو دین دے ول بلاندا ہوئے گا، نیکی دا حکم دیندا ہوئے گا، لوگاں نو برائی تو روکدا ہوئے گا،
حضرت زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ کے نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین حکم دیں گے اس بندے نو جہنم دے اندر سٹ دیتا جائے اور ایتھے ہی بس نہیں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس بندے جدو جہنم دے اندر سٹیا جائے گا سارے دے سارے جہنمیاں دے ارد گرد جمع ہو جان گے سارے جہنم والے نو دیکھ رہے ہون گے اور دیکھن دے کی منظر ہوئے گا نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑیاں اندیاں آنتڑیاں ہون گیاں اندے جسم دے وچوں باہر آ جان گیاں اور اپنی آنتڑیاں دے ارد گرد ایویں چکر لگا رہا ہوئے گا کہ جویں کوئی گدھا چکی دے ارد گرد چکر لگاندا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے آقا علیہ السلام دے کولوں صحابہ نے سوال کیتا اللہ دے نبی جی کیڑا بدبخت تے بد نصیب بندہ ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے او بندہ جڑا دنیا تے لوگاں نوں نیکی دا حکم دیندا سی دنیا دے لوگاں نوں برائی تو روکیا کردا سی خود برے کام کیتا کردا سی لوکاں نوں کہندا سی اے اچھا کام میں کر لو خود وہ کام نہیں کیتا کردا سی اور جدوں سارے جہنمی دے ارد گرد جمع ہون گے اے بھی ہوئی کہن گے کہ جناب تسی تے سانوں بڑا نماز وال بلاندے سو تسی بڑا سانوں نے دین دے وال بلایا کردے سو اج کی ہو گیا تسی خود جہنم دے اندر آ گئے ہو اے بندہ باویلا کرے گا چیخو پکار کرے گا اور نال نال آوازاں لگائے گا نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بندہ آواز لگا کے کہے گا اپنی زبانی اقرار کرے گا میں دنیا تے تانوں نیکی دا حکم دیندا سا میں خود نہیں نیکی کیتا کردا سا تانوں کہندا سا نمازاں پڑھ لو میں خود نہیں پڑھیا کردا سا تانوں کہندا سا روزے رکھ لو میں خود نہیں رکھیا کردا سا تانوں کہندا سا کام برائی نہ کرو میں خود برائی دے کام کریا کردا سا اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس رات اللہ رب العالمین نے مینوں معراج کروائی نا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ایک ایسے بندے نو دیکھیا کہ جنوں اگ دیاں کینچیاں دے نال اوندے ہونٹاں نوں کٹیا جا رہا ہے آقا علیہ السلام فرماندے نے اوندیاں باچھاں نوں چیریا جا رہا ہے نبی علیہ السلام جناب جبریل دے کولوں سوال کیتا جبریل دسنا کیڑا بد قسمت تے بد نصیب بندہ ہے جناب جبریل علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دے نبی جی اے تواڈی امت دا او بد نصیب بندہ ہے کہ جڑا لوگاں نوں تے دین دی دعوت دتا کردا سی لوگاں نوں تے اچھائی دے ول بلایا کردا سی لیکن خود اچھے کام نہیں کیتا کردا سی خود نیک اعمال نہیں کیتا کردا سی اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو فرشتہ ایک پاسوں کٹ دے ان دی دوسری باش ٹھیک ہو جاتی ہے فرشتہ دوبارہ پھر اگ دی کینچی دے نال کٹنا شروع کر دیندا ہے اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اے معاملہ اونی دیر تک رہے گا حتیٰ کہ قیامت دا دن آ جائے اور لوگاں دے درمیان فیصلہ نہ کر دیتا جائے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسی طرح اے بلاں نوں کٹیا جائے گا اسی طرح اے ہانڈاں نوں کٹیا جائے گا اور اگ دیاں کینچیاں دے نال کٹیا جائے گا اے اس بندے دی سزا ہے کہ جڑا بندہ لوگاں نوں تے دین دی دعوت دیندا ہے لیکن خود اچھے اعمال نہیں کردا خود برائی دے کولوں نہیں دا بچدا اور جہنم اللہ رب العالمین نے جڑی لوگاں دے واسطے تیار کیتی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے جہنم دے عذاب دی کیفیت بیان کیتی جہنم دے عذاب دی صورتاں بیان کیتیاں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من ترد من جبل فقتل نفسہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایسا بندہ جن نے پہاڑ تو گر کے خودکشی کی تینا آقا فرماندے نے کل قیامت والے دن اس طرح اللہ رب العالمین اس بندے واسطے آگ دا ایک پہاڑ بنا دیں گے اور اس پہاڑ تو گر کے خودکشی کرے گا اور جہنم دی آگ دے اندر ہمیشہ گردا چلا جائے گا اور دوسری کیفیت نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بندہ کہ جس بندے نے زہر لے کے خودکشی کی تھی کل قیامت دا دن ہوئے گا
اللہ جہنم دی زہر اندے سامنے پیش کرنگے، اے ہمیشہ ہمیشہ اس زہر نو چٹدا رہے گا اور اندے نال خود کشی کردا رہے گا۔ اور تیسری کیفیت نبی علیہ الصلوۃ والسلام نے بیان کی تھی۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ ایسا بندہ جس بندے نے کسی چیز دے نال اپنے آپ کو ختم کر دیتا، مثال دے طور تے کوئی چاقو وغیرہ لیا یا پستول دے کے اپنے آپ کو گولی مار لی، خود کشی کر لی، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت والے دن اس سے طرح اللہ رب العالمین ان دے ہاتھ دے اندر آلہ پکڑا دیں گے اور اللہ رب العالمین اسی طرح انہوں حکم دیں گے جی میں دنیا تے رہ کے خود کشی کی تھی اسی طرح ہمیشہ ہمیشہ خود کشی کرتا رہے گا۔ اور جہنم دا عذاب نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل مصور فی النار، آقا فرماندے نے ہر تصویر کشی کرنے والا، ہر مصور بندہ جہنم دے اندر جائے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا یجعل له بكل صورة نفسا فتعذبه فی جہنم، آقا فرماندے نے کہ دنیا تے رہ کے اس بندے نے جننے لوگوں کی تصویر کشی کیتی ہوئے گی، جننے لوگوں کی تصویر بنائے ہوئے گی، اج ساڈے کول بھی بڑا مشہور ہے، بعض لوگ یہ کہتے ہیں کہ جناب جی موبائل کی تصویر بن رہی ہے وہ تصویر نہیں جی نبی علیہ السلام کے دور میں بنیا کرتی سی، بلکہ جی موبائل کی تصویر بن رہی ہے اندر نال بھی زیادہ ایڈوانس ہے، ان دے اندر ہر ایک چیز واضح طور پہ نظر آتی ہے۔ وہ جڑے مصور بنایا کرتے سن اندر اندر کوئی کمی پیشی بھی ہوتی سی، لیکن موبائل نے ہر ایک چیز نو واضح کر دینا ہوتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا کہ جتنیاں بھی اس بندے نے تصویراں بنائیاں ہون گیاں ہر تصویر دے بدلے اللہ رب العالمین ایک جان پیدا کرن گے یعذب فی جہنم، جتنی انہیں تصویراں بنائیاں ہون گیاں مثال کے طور پہ 100 تصویر اگر اس بندے نے بنائی، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ 100 جان انہوں جہنم دے اندر اپنے طور پہ عذاب دے رہی ہوئے گی۔ ایک وہ عذاب جڑا اللہ دی طرفوں ہے اور اے عذاب جڑا انہیں خود اپنے ہتھاں دے نال کمایا۔ اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے کول ایک صحابی آئے، انہوں آ کے سوال کیتا کہ میں تواڈے کول تصویر دے بارے سوال کرنا چاہنا، تو جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمایا من صور صورتا فی الدنیا کلف ان ينفخ فیہا روح یوم القیامہ ولیس بنافخ، آقا علیہ السلام نے فرمایا کہ ہر وہ بندہ جس بندے نے دنیا تے تصویر کشی کی تھی کل قیامت والے دن ایسے بندے نو لہاندا جائے گا اور اللہ رب العالمین حکم دیں گے ان ينفخ فیہ روح، اللہ فرمان گے کہ جڑی تو تصویر کشی کیتی اجے دے اندر روح پھونک، اور نبی علیہ السلام نے فرمایا وَلَيْسَ بِنَافِخٍ، جنی دیر تک روح نہیں پھونکے گا انی دیر تک اندے تے عذاب ہوندا ہی رہے گا، تے بندہ کدے بھی اندر روح نہیں پھونک سکے گا۔ اور آپ علیہ السلام نے بھی دس دیتا، فرمایا کہ اگر ایک اٹھ، آپ نے مثال دیتی کہ اگر ایک اٹھ وَلَوْ بِسَمِّ الْخِيَاطِ دے الفاظ حدیث اندر ملتے ہیں، فرمایا اگر ایک اونٹ جڑا سوئی دا نکا ہوندا ہے کتنا بریک ہوندا ہے، فرمایا اگر اٹھ سوئی دے نکے دے وچوں بھی گزر جاوے پھر بھی جڑا بندہ ہے ان اندر روح نہیں پھونک سکے گا، اونی دیر تک اس بندے نو جہنم دے اندر عذاب ہوندا ہی رہے گا۔ اور بعض ہن لوگاں دے اندر یہ بھی چیز آ رہی ہوئے کہ یہ جڑی ویڈیو بن رہی ہے کی ہے، تو ویڈیو دے بارے علماء اور محدثین نے باقاعدہ دے بارے فتویٰ جاری کیتا ہے کہ یہ ایک ضرورت ہے، الضرورت توبیح المحظورات، کہ بسا اوقات جو ضرورت اور مجبوری ہویا کرتی مجبوری کے تحت حرام چیز نو بھی حلال کر دیتا جاتا ہے، دین اندر اتنی سختی نہیں، لیکن تصویر جس تصویر تو آپ علیہ السلام نے منع کیتا وہ ہے بلا وجہ، ہن شادی تے گیا جناب اتنے کوئی تصویر ہو جانی چاہیے، کوئی فنکشن ہے جناب کوئی تصویر ہو جانی چاہیے، کیا تصویر تو بغیر ساڈا کام نہیں ہو سکتا مکمل؟ ایسیا تصویراں اور ایسے مصوراں دے بارے سزا اللہ نے بیان کیتی ہے، لیکن او کہ جتھے دین دا کام ہوئے دین دی نصر و اشاعت واسطے اگر کوئی ضرورت پی سکتی ہے کہ جن نال پتہ ہے بندے نو پتہ ہے کہ اے جڑی مثال کے طور پہ ویڈیو بن رہی اگے لوگ سنن گے، ہو سکتا ہے کہ کسی دے دل دے اندر کوئی نرمی آ جائے،
اللہ دا ڈر پیدا ہو جائے اور اندے نال وہ بندہ راہ ہدایت تے آ جائے۔ تو اس واسطے الضرورت توبیح المحظورات محدثین نے کلیہ مقرر کر دیتا ہے کہ بسا اوقات حرام چیز جدوں کسی چیز ضرورت پی جاندی ہے، اور اللہ نے قرآن اندر بھی کہا نا کہ فمن اضطر غیر باغ ولا عاد، کہ جڑا بندہ مجبور ہوئے ہمیشہ کام کرن والا نہ ہوئے، اور اللہ رب العالمین نے فرمایا کہ اگر اس بندے نو بھوکے ڈارے کہ مر نہ جائے، کھانا کھانا واسطے نہیں مل رہا، لیکن اندے سامنے اگر سور، ہن تانوں پتہ ہے کہ سور حرام ہے، لیکن اللہ نے قرآن اندر کیا ہے فمن اضطر، اگر بندہ مجبور ہے اور کوئی چیز کھان واسطے نہیں، تو فرمایا کہ ایک مسلمان اور مومن بندے دی جان زیادہ بہتر ہے۔ فرمایا کہ مجبوری دے تحت اس مقدار دے مطابق بندہ کھانا کھا سکتا ہے کہ جن نال اپنی جان بچا سکے۔ تو اس واسطے اگر یہ حدیث اور اللہ دے قرآن دے ساتھ اگر سامنے رکھا جائے تو مجبوری دے تحت صرف جائز، مثال کے طور پر شناختی کارڈ اندر تصویر ہونا ضروری ہے، ایک ساری مجبوری ہے، لیکن عام حالات اندر تصویر کشی کرنا یہ بالکل بھی اندی مجبوری نہیں، بلکہ آپ علیہ السلام دی حدیث دی خلاف ورزی ہے کہ جن اندر نبی علیہ السلام نے تصویر بنانے تو منع کیتا ہے۔ اللہ رب العالمین دے کول دعا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر اللہ اور اس کے رسول کی اطاعت اور فرما برداری کرنے کی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات۔